بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، الحمدللہ، جیہڑے مالٹے ایہہ وی سارے دھوتے گئے، گاجراں وی دھوتیاں گئیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ الحمدللہ جی، میں نا ہن ناشتہ وغیرہ کرن توں بعد نا بریڈ جیہڑی بھوننی شروع کر دتی۔ ایہدی وی کوئی چیز میں بنانی اے تے باقی تے سارا سامان جیہڑا نا مینوں عمران نے لیا کے دے دتا تے انشاءاللہ تہاڈے نال وی شیئر کراں گے، نال نال تیار کراں گے چیز۔ ماشاءاللہ جی، عمران صبح صبح گئے سی منڈی تے منڈی چوں تازہ جیہڑی فریش گاجراں لیاندیاں گجریلے واسطے تے نال ہی ماشاءاللہ ایہہ دیکھو ماشاءاللہ مالٹے جیہڑے نا نال لیاندی پلی۔ تے اوتھے ایہہ کہ منڈی چوں نا سستی لبھ جاندی اے تے ادھروں جے بازاروں لیاؤ نا تے بازاروں مہنگی ملدی اے۔ اچھا، تینوں پتہ وی اے گاجراں کنے کو دیاں؟ ایہہ اگر ایتھے تے 100 دی ہوندی۔ پہلے میری یوٹیوب فیملی اندازہ لگاوے کہ ایہہ 5 کلو گاجراں تے ایہہ کنے کو دیاں ہونیاں؟ 200 دی، 300 دی۔ 200-300 دی نہیں اے۔ توں پہلے آہ پلی کھول نا تے مالٹیاں دا وی، کنواں دا وی اندازہ لگانا۔ ایہہ کم از کم وزن ہیگا 10 کلو ایہناں کنواں دا۔ تے بازار دے وچ ریٹ 150 روپے کلو، 200 روپے کلو کنو نیں۔ ہاں، کنے دے ہونے؟ تے 10 نوں 200 تسی لا لو، 200 حساب نال 10 دونا 20، 2000 دے کنو بندے نیں بازار چوں، اگر 10 کلو بندہ لوے تاں۔ ہاں جی، تے ایہہ کنو پتہ کنے دے؟ پہلے کھول تاں لے، اک تیرے کول گنڈھ ہی نہیں کھلن ڈئی ملنگنی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ایہہ دیکھو، ایہہ کم از کم 10 کلو وزن ہیگا جی ایہدا۔ تے ایہہ 500 روپے دے کنو آ۔ 500؟ 500 روپے دے کنو 10 کلو۔ اچھا۔ 100 روپے دیاں گاجراں۔ آہ کی رکھے کٹوری؟ ایہہ کپڑے رکھے آ دھون والے تھوڑے جیہے۔ میں کہیا اودن زیادہ ہو گئے سی نا، تے ایتھے 2 دن لگے سی، تھکاوٹ کنی ہو گئی سی۔ اچھا، آہ دھون والے کپڑے آ۔ ہاں، تے ایہہ میں کہیا سی ہتھ یعنی کہ میرے آن توں پہلے پہلے جیہڑا نا توں میرے واسطے تحفہ تیار کیتا ہویا اے۔ تھوڑے جیہے ہیگے، ہتھ نال دھپ جانے آ۔ چلو دھو لینے آں۔ زیادہ ہو گئے سی۔ زیادہ وی نہیں دھوتے جاندے، ایہہ گل تیری صحیح اے۔ تے نا آپاں عہد کر لینا وا۔ کاہدا عہد کر لینا؟ جدوں وی سب ایداں دی کوئی چیز پکانی اے یا لینی اے نا، بازاروں نہیں لینی، منڈی جا کے صبح ساجرے جا کے لے آنی اے۔ تے صبح صبح میں گیا سی نماز پڑھ کے تے میں آیا واں تقریباً 6 وج کے 40 منٹ تے میں گھر آیا۔ ہاں جی۔ 6:25 تے جماعت ہوئی تے آؤندے ہی میں نکل گیا۔ لو جی، ایہہ جتی میری اجے تک نہیں سکی، ایتھے رکھ دینے آں۔ میں کہہ رہیا بئی تینوں گاجراں وی دھو دیاں، کنو وی دھو دیاں۔ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ تے اس توں بعد کپڑے دھو لینے آں، کپڑے بھگو کے رکھ دینے آں۔ ٹھیک۔ اوہناں تے میل مول تھوڑی اگل آئے گی، فیر اوہناں نوں برش مار لواں گے، ہیں؟ ہاں جی۔ ہاں جی، پتہ نہیں، میں تے نہیں دیکھیا۔ ساریاں دھو لین، میں تینوں پرات تے پھڑائی جاواں گا، دھو دھو کے توں ایتھے چارپائی تے رکھی جائیں۔ صحیح۔ آہ کپ وی جی ساڈا اج ٹٹ گیا، میں دھون لگا تے ٹٹ گیا۔ ایتھے سنو۔ ہاں جی، کنو صحیح نیں؟ آہ جیہڑے دو نیں، ایہناں چ سوراخ۔ سوراخ اے؟ چلو، میں دھو کے دینا تے ایہہ دستی کھا لینے آں، ہیں؟ ہاں، اک آہ وا۔ ایہہ ہنے کھا لینا آپاں۔ ماشاءاللہ جی، سارے مالٹیاں دی نا ڈنڈیاں میں صاف کر کے رکھ لئیاں تے جیہڑے خراب سیگے، چار آہ دانے نکلے۔ تے ایہہ جیہڑا ایہہ آہ پسیا ہویا نا، ایہہ تے نہیں استعمال کرنا۔ تے ایہہ جیہڑے تن آ نا، ایہناں نوں کھا لاں گے، استعمال کر لاں گے۔ باقی جیہڑے مالٹے، ایہناں نوں نا دھو کے رکھاں گے، کیونکہ مٹی دیکھو ایہناں تے کنی لگی ہوئی اے۔ ماشاءاللہ جی، الحمدللہ، جیہڑے مالٹے ایہہ وی سارے دھوتے گئے، گاجراں وی دھوتیاں گئیاں تے خشک وی ہو گئیاں۔ تے ہن گجریلا بنانا سٹارٹ کر دے، کیونکہ ایہناں دیر لگنی۔ پر ایہہ چھلنا، فیر پانی چ کڈھ کے فیر اس توں بعد کدوکش کرنی۔ الحمدللہ جی، گاجراں جیہڑیاں نیں اینیاں کو چھل گئیاں۔ پہلے میں چھلن ڈئی سی ایداں کر کے نا چھری دے نال، اس طریقے دے نال، تے بہت دیر لگن دی، بازو دکھن لگ گئے۔ فیر میں کہیا ایہدے نالوں نا ایہدے نال ہی کر لینی آں تاکہ سوکھا جلدی ہو جائے۔ الحمدللہ جی، کپڑے دھوتے گئے۔ آہ تسی دیکھ رہے او، سارے کپڑے دھوتے گئے تے مقدس جیہڑے ہن گاجراں وی چھل لئیاں۔ چھلیاں گئیاں۔ گاجراں ہن تینوں پانی مار دیاں؟ ہاں۔ کدوکش کر لے، ہیں؟ ٹھیک، آہ سٹ دینے آں۔ ایہہ دھو کے نا تے ایہدے وچ دھو دھو رکھی جائیے۔ ہن میں کدوکش کر کے ایہدے چ پا دینی۔ موسم جی ماشاءاللہ کچھ اس طرح دا بن گیا۔ دیکھو اچانک بدل، سوچیا ہی نہیں سی کہ 4-5 دن بدل بنن گے یا ہفتہ۔ اچانک جی بدل بنے تے بالکل ٹھنڈی ہوا چلن شروع ہو گئی ہے۔ بیگم صاحب جی ادھر آٹا گن رہی ہے۔ کنی کو دیر لگو مقدس؟ بس گنیا۔ بیگم صاحب، دودھ والے the phone آیا کہ دودھ لے جاؤ۔ ٹھیک۔ میں مربے چلیا۔ ٹھیک۔ تے فیر میں جا کے دودھ لے آواں۔ ہاں جی۔ ہن دودھ لینے آں، اگوں کنڈی لائی ہوئی ہے۔ السلام علیکم۔ لگدا کتے اگے پچھے آ گئے۔ اوہ پرلی سائیڈ تے بھائی دی مجھاں بنھی ہوئیاں۔ مجھاں واسطے چنگا انتظام کیتا، چادراں چودراں لا کے۔ لیا لیا پت ہادی، ایہدے چ پا۔ اک، دو۔ اتے کی کردا سی؟ اتے؟ ہاں، میں آوازاں مار مار تھک گیا، توں سنی نہیں میری۔ اسی اوہ پیمائش کرن ڈئے سی۔ چوری پہلے ساڈے دودھ دی تاں پیمائش کر لیندے۔ ہاں جی امی۔ پکھا چار آ لگے جاندے نے، تے انہاں نوں پالا ہی کوئی نہیں۔ ٹھنڈ امی ہیگی، دیکھو ہوا سوہنی چل رہی ہے۔ اوئے ہوئے ہوئے، او دیکھو پردے شردے ہلدے۔ تے تہاڈا دودھ وی آ گیا گجریلے دا، ہیں؟ رج رج کھائیں امی گجریلا۔ نہ، پالا ہے۔ اچھا، تہاڈے واسطے امی سپیشل ہیٹر چلا کے رکھیا ہے میں۔ ہن تسی ہیٹر تے نہ بیٹھو تاں غلطی تہاڈی ہے، میری تے نہیں نا۔ آہ دیکھو، ہیٹر چلدا نہیں پیا۔ چلا کے انہاں نے بوہا فل کھلا چھڈیا ہے تے کمرہ نہ تتا ہووے نہ ہور۔ تے امی جا کے فیر ٹھنڈے پانی چ وڑ کے پیر دھونے شروع کر دتے۔ ماں تینوں دسیا، وقت دے بادشاہ، جنگل دے بادشاہ ہن، بچے دین دین، اوہ ماں دی مرضی ہے۔ دروازہ بند کر دیو نا، کمرہ تتا ہو جائے گا۔ گاجراں وی ماشاءاللہ جی ساڈیاں ہوئیاں پئیاں تقریباً۔ آہ دیکھو، اینا کو کدوکش ہو گئیاں، آہ رہ گئیاں تے ادھروں آہ رہ گئیاں۔ آہ کنو اوویں دے اوویں پئے ہن، کسے نے کھادے ہی نہیں۔ اوداں تاں بڑا رولا پایا سی، توں وی تے امی وی، کنو لیاؤ، کنو لیاؤ۔ کھادے نے۔ میں کدوکش کرن، آٹا گن کے ہٹی آں تے گاجراں کدوکش کیتی، نال ناشتہ بنانا شروع کر دتا۔ بازار چوں اوداں 200 روپے کلو کنو لے آئیے نا، تے اوہ تسی اک دن وچ کھا جاندیاں ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امی نوں جی ہیٹر لا کے دے دتا۔ امی، آہ روٹی آ گئی تہاڈی، اٹھو۔ تسی کہہ رہے سی نا کہ روٹی نہیں بنائی، جھوٹ بولدا، تے آہ کی آیا پیا؟ امی دے ستے تسی دیکھو، منہ تے ایداں کپڑا لپیٹ کے کہ کچھ وی نہ، ایں نظر ہی نہ آوے۔ اے لو۔ بہت ہیٹھوں بہت۔ نہیں، نہیں، میں تھلے صاف کر کے لیا آیا، دیکھو۔ اے لو۔ ڈبہ جیہڑا نا مٹھ والا، ہاں۔ اوتھے پانی تا کے دیویں۔ اچھا۔ آہ کولی بھاجی جیہڑی ہے۔ سالن کتھے رکھیا سی؟ سالن وچ پیا تے اوہ بوٹیاں چا لے تے شورے گھری میں دے۔ سالن امی ہور نہیں ہیگا، اوہی ہیگا جیہڑا کل اپنے گھر آیا سی۔ اسی اچار نال کھا لینے تے تسی اوہدے نال کھا لو، ہیں؟ ہاں۔ اوہ ایہہ کی کری جا رہی ہیں؟ اچھا، روٹی سٹ رہی ہیں۔ روٹی کھا لئی؟ کھا لئی۔ لو جی، الحمدللہ کھانا شانا کھا لیا جی۔ اج جی اسی 2 دن ہو گئے جھاڑو نہیں پھیریا، ایداں ہی ہے نا ویہڑے چ، کیونکہ میری طبیعت نہیں سی صحیح جی، تے اس واسطے فیر جھاڑو شاڑو نہیں پھیر سکے۔ ہن جی جھاڑو جھوڑو پھیراں گے۔ اج رہن دو، ٹھنڈی ہوا چلن ڈئی ہے، ٹھنڈ لگ گئی۔ او یار، فیر پتہ کی ہے، فیر کچرا بہت ہو جانا، فیر بہت مشکل لگدا۔ الحمدللہ میری صحت ہن ٹھیک ہے، طبیعت کوئی ہلکی پھلکی ہیگی، اوہ کم شم کراں گا، سیٹ ہو جاوے گی طبیعت۔ آہ چیزاں ایتھوں چکیے ہیں، پانی چھڑکیے، پانی چھڑک کے تے فیر جھاڑو پھیردے ہیں۔ ہاں۔ کیونکہ بہت کچرا ہویا پیا۔ ایتھے بیٹھ کے آپاں گجریلا بنانا تے فیر کچرے وچ بیٹھ کے تے کھانا نہیں نا بنایا جا سکدا۔ ٹھیک۔ اندر چھڑک لیا مقدس؟ کچن؟ کچن وچ؟ ہاں۔ ہن کمرے چ وی جھاڑو پھیر لئیے۔ تے پھیر لینے نال ہی تھلوں، امی دی منجی تھلوں تھلوں کر کے پھیر لینے، تھوڑا کچھ تاں صاف ہو جاؤ۔ نہیں امی، تھلوں تھلوں تھوڑا کر کے نکراں چ پھیر لینے تے کچرا پیا۔ نہیں، نہیں، ویسے تھوڑا جیہا کڈھ لینا، کچرا ہے نا، ایہہ دیکھو نا تھلے کچرا پیا۔ اوپر جی اماں جی دی چارپائی ہے تے نیچے نا چارپائی دی ایداں ہی جھاڑو لا کے صفائی کرن ڈئے آں، تاں کمرہ وی صاف ستھرا ہو جائے گا۔ تے مٹی دیکھو کنی زیادہ ہو گئی۔ 2-3 دن ہو گئے جھاڑو نہیں پھیریا۔ ہاں جی۔ پانی چھڑکنا پینا۔ ہوا چلی گئی۔ اوہ کنا کچرا ہے۔ میں امی تے پانی گرم کر لینا، تے توں اتے چاہ رکھ کے گرم کر لا۔ پانی دے کے تے فیر آپاں روٹی کھائیے۔ مینوں نا بڑا بے صبری نال انتظار ہوندا اے، جلدی جلدی مینوں تسی دوسرا چولہا بال کے دینا تے مڑ کے چٹلا بنانا۔ اندر رضائی چ بہہ کے گرم گرم تتے تتے کھاواں۔ ہائے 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 ہائے، اس چولہے تے بنانا ہی نہیں، کلو ادھا گیس ہیگا تے ایہہ ختم ہو جانی۔ ایہہ تے مک جانا، اوہ بننا وی نہیں۔ ہاں۔ دوسرا لکڑی والا کہہ رہی ہاں۔ اوہی لے آؤندے، کیونکہ باہر جھڑ بہت نیں تے لکڑاں ٹکیاں نہیں جانیاں، ہتھ انج بالکل ٹھنڈے ہوئے پئے۔ پتہ کی اے، جے کڑاہی جیہڑا کدوکش کر کے گاجراں رکھیاں نا، اوہناں نوں وچ کڑاہی چ پا کے تے اتے رکھ دینے، اوہ جنی دیر پکن گیاں، گلن گیاں، تے اونی دیر دے وچ نا دوسریاں گاجراں وی ہون گیاں، نال نال پائی جاواں گے ساریاں۔ جدوں پک جان گیاں، اودوں ددھ پا کے تے پکا کے تھلے آواں گے۔ گڈ ہو گیا۔ تے بوٹیاں امی کھا لو، کچھ نہیں ہوندا۔ لاہ لاہ کے کھا لو، سالن ہن ہے نہیں، چلو روٹی تے رج کے کھا لو گے نا۔ جب تک میں نے یا ہی میں ناں لیا کنو تے کنو چنن لگ گئی۔ اللہ دی بندی، ہن روٹی کھا لے تے بعد چ کنو کھا لئیں۔ آپ وی تسی کہیا کہ خالی پیٹ کھائی دا، میں کہیا ہن ہے تے خالی پیٹ۔ میری گل کوئی حدیث تھوڑی ہوندی مقدس۔ تسی آپ تے کہیا میاں دا کہنا مننا چاہیدا۔ اچھا، بڑی تابعدار ہے۔ الحمدللہ جی، سارے ویہڑے دی صفائی ہو گئی تے ہن کڑاہی لبھنے آں۔ آ دیکھو نا، دو دن بعد جھاڑو پھیرن، اک آ ڈھیری ہو گئی ہے، اک او ڈھیری ہو گئی ہے تے اک آ ڈھیری ہو گئی، تن ڈھیریاں ہو گئیاں۔ سارا الحمدللہ صاف ہو گیا۔ باقی سیلابے دے کم جیہڑے آ لگے، ایہہ تے اللہ دے، جیہڑا ساڈا کم سانوں اوہ تاں کرنا چاہیدا، صفائی رکھنی چاہیدی ہے۔ مقدس، کڑاہی ہے کتھے اپنا؟ لکڑی۔ اجے گاجراں نہیں ہوئیاں کش؟ نہیں۔ او تیرا بیڑا ترے۔ کڑاہی والی آ مکا کے ہٹی آں، ہلے آ پئیاں۔ اینیاں گاجراں۔ کڑاہی تاں لکڑاں پئیاں، ایہہ لکڑ ہن اتھے کڈھنیاں پینیاں آپاں نوں۔ اتھے رکھ لو نا، اک جگہ تے جوڑ دو، تے فیر بعد چ کچرا سٹ کے خالی کر کے تے فیر وچ پا دو۔ ایویں ہی کردے آں جی، لکڑاں تھلے رکھنے آں۔ چلو جی، ایہدے نال پانا ہے جی۔ سورج نکلن دا کوئی امکان نہیں ہے جی، بہت گہرے بدل نیں۔ الحمدللہ جی، ہن ہتھ دھو لئے تے ٹھنڈ وی بڑی لگ رہی ہے۔ تے ہن جلا لینے آں جی چولہا۔ یا اللہ خیر۔ اتھوں جی چک لینے آں اگ بالن واسطے مال گودام، کیونکہ ایہدے توں بغیر اگ جیہڑی نا، اوہ بلدی نہیں ساڈی، بہت تنگ کردی ہے۔ تے آ اک شاپر لاواں گے۔ ہوا جی رکن دا نام ہی نہیں لے رہی۔ شاباش، شاباش، شاباش۔ اگ بل گئی؟ ہاں جی۔ ہن اوکے ہو گیا سارا؟ اوکے۔ ہن ایسا کوئی کم جیہڑا مشکل جیہڑا کرن والا ہووے؟ ہن کوئی نہیں، بس میں بیٹھی، تسی نماز پڑھ کے آ جاؤ۔ ہاں، چل میں چلیا، بس نماز پڑھ لواں، اونی دیر توں کر لا۔ وضو جی میں الحمدللہ گھر ہی کر لیا سی، موٹر چلا کے، کیونکہ پانی گرم کر لیا، کیونکہ ٹھنڈا مسجد وچ ہی ہوندا پانی۔ السلام علیکم۔ ہاں جی، کتھے گل پہنچی؟ ہلے تاں فل نہیں ہوئی۔ ساری گاجراں پا لئیاں؟ تھوڑی تھوڑی کر کے جدوں تھلے نوں ہو جاندیاں، ہور پا لیندی۔ ہور کوئی پئیاں کہ بس ختم ہو گئی؟ آئی گئی۔ چلو، کوئی نہیں۔ میں کہیا گھنٹہ اک لگ جاؤ اینوں، ہیں؟ امی ستی جاگدے؟ میں پتہ نہیں، میں کمرے چ گئی نہیں۔ گئی نہیں کمرے دی؟ نہیں۔ لو جی، امی اجے تک ستے ہی ہوئے نیں۔ میں کی کہنا، میں کہیا اللہ دا شکر ادا کرنا کہ آپاں دھپ دھپ دے وچ کپڑے دھو لین۔ ہاں جی۔ نہیں تے آپاں پورا ہفتہ چوڑیاں طرح ہی کپڑے پاؤنے سی گندے۔ جنی ہن بدل بن گئے نا، میرا خیال ہے 2-4 دن دھپ نوں ہور نہیں نکلنی۔ فیر میں صحیح کیتا نا۔ ہاں۔ جے میں نہ کہندی، تسی وی نہیں کرنے سی، نہ میں کرنے سی۔ عمران جدوں لے کے گئے سی نا اماں جی نوں شاپنگ واسطے نا، تے سارے بھین بھراواں نے کمنٹ کیتا سی کہ عمران بھائی، تسی مقدس واسطے کیوں نہیں لے کے آئے تسی گجریلا؟ تے نا آپاں جی گھرے ہی بنا لیا، آپاں کیوں باہر جا کے لینا، پیسے لازمی ضائع کرنے؟ آپاں گھر دے وچ تے کڑاہی بھر کے بنائی ماشاءاللہ۔ تے ہن جیہڑا نا ادھی رہ گئیاں گاجراں، تے ہن جیہڑا نا ددھ پاندی آں۔ تازہ گاجراں تے خالص ددھ، اوہ وی نالے صفائی دے نال اپنے ہتھ نال چیز جیہڑی تیار کرنی ہے نا، اوہدی الگ مزہ وا۔ تے ماشاءاللہ جی میں 2 کلو جیہڑا نا ددھ منگوایا سی، ایہدے وچ ڈھکن وی ڈگ گیا، ڈھکن آپاں چک لیندے۔ تے ایہہ کہ خالص ددھ ہے نا، بازاری ددھ ہوندا نا تے فیر پانی والا ہونا سی، کسے کم دا نہیں، ذائقہ ہی نہیں آنا سی۔ ایہہ وی ددھ جیہڑا نا ایڈوانس کہنا پیندا وا دودھی نوں، تے فیر جا کے نا خالص ددھ جیہڑا رکھدے۔ ہن جے تے سارا ددھ خشک ہو جائے گا نا، تے اینڈ تے ایہدے چ چینی پاواں گے۔ چینی وی تھوڑی پئے گی اور مٹھا ہلکا جیہا رکھنا سی۔ ماشاءاللہ جی، الحمدللہ، ساڈا جیہڑا نا گجریلے دا جیہڑا گجریلا بن گیا وا، اور ماشاءاللہ بہت مزیدار بنیا اور خوشبو بڑی آ رہی ہے، منہ چ پانی آ رہیا۔ ٹھنڈے دیکھ کے آ رہیا ہن، گرما گرم بھاپ نکلدی ہوئی۔ اوہ اپنے نالوں چنگا بنا کے کھاندے ہونے۔ ایہہ تھوڑا ہلا کھاں بھلا۔ کچھ لوگ کچھ ہلا تاں سہی، سکا وی ہے پانی کہ نہیں؟ بالکل سکا پیا۔ نہیں، اجے ایہنوں پیا رہن دے 10 منٹ اتے۔ ماشاءاللہ جی، ہن جیہڑا نا گجریلا صحیح تیار ہویا وا، زبردست۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، سبحان اللہ، ٹھنڈے ٹھنڈے موسم چ گرما گرم گجریلا، آئے ہائے، منہ چ پانی آ گیا ساڈے۔ تسی دسنا ہن کمنٹ کر کے تہانوں ایہہ کیسا لگ رہیا وا، وی میں اچھا بنایا یا نہیں۔ ہن 5 کلو گاجراں دے وچ اینا کو رہ گیا، تھوڑا جیہا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ آ جاؤ امی، اندر بسترے بہہ کے کھاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تینوں گھنا دیوے، اللہ کامیاب کرے۔ اج دے ولاگ دا اسی ایتھے اینڈ کردے آں۔ امید کردے میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔